خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے۔ سوہنی سوہنی تیری ہر ادا سونیا، سوہنی سوہنی تیری ہر ادا سونیا، فلکاں والے کرن مرحبا سونیا، سوہنی سوہنی تیری ہر ادا سونیا، دوروں چل کے جو تیرے قریب آ گئے، دوروں چل کے جو تیرے قریب آ گئے، ہو گئے جنتی جو خوش نصیب آ گئے، جسم چھلنی ہویا چمڑیاں لتھ گئیاں، جسم چھلنی ہویا چمڑیاں لتھ گئیاں، جسم چھلنی ہویا چمڑیاں لتھ گئیاں، من سزاواں لیاں بن خطا سونیاں، سوہنی سوہنی تیری ہر ادا سونیا، فلکاں والے کرن مرحبا سونیا، سوہنی سوہنی تیری ہر ادا سونیا، عقل و شکلوں سونا اور زبانوں سونا، عقل و شکلوں سونا اور زبانوں سونا، میں تے آکھاں کے سارے جہانوں سونا، اور جس دا بچپن سونا تے جوانی سونی، جس دا بچپن سونا تے جوانی سونی، اللہ سونا کہے والضحیٰ سونیا، سوہنی سوہنی تیری ہر ادا سونیا، فلکاں والے کرن مرحبا سونیا، سوہنی سوہنی تیری ہر ادا سونیا، جو تو کرداریوں سب ہے قرآن وچ، جو تو کرداریوں سب ہے قرآن وچ، اے سارا قرآن آیا تیری شان وچ، اے سارا قرآن آیا تیری شان وچ، نہ کوئی شک تے شبہ تیرے فرمان وچ، نہ کوئی شک تے شبہ تیرے فرمان وچ، کیوں نہ صفتاں کرے پھر خدا سونیا، سوہنی سوہنی تیری ہر ادا سونیا، فلکاں والے کرن مرحبا سونیا، سوہنی سوہنی تیری ہر ادا سونیا۔
واجب الاحترام بزرگوں اور دوستوں، قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات بابرکت واسطے، لکھاں کروڑاں ارباں کھرباں ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، چلن والیاں ہواواں تو زیادہ، دن دے اجالے تو زیادہ، رات دے اندھیرے تو زیادہ، درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان، امام الانبیاء خطیب الانبیاء سیدنا حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے، صاحبوں اور عزیز ساتھیوں، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دی بچپن دے چند واقعات اور بچپن دیاں برکات تساں احباب دے سامنے بالاختصار بیان کر چکے ہیں۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بھی میں نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ دے حوالے نال چند معروضات گزارشات تساں احباب دے سامنے رکھنا چاہنا۔ اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح معنی دے اندر حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو سبنا نو سن سنا کے او دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، انسان کسے دوسرے انسان تو دو چیزاں دی وجہ تو متاثر ہوندا، یا ایدا حسن و جمال دیکھ کے یا ایدی سیرت دیکھ کے۔ صورت اور سیرت یہ دو ایسیاں چیزاں نے کہ جنہ دی وجہ تو لوگ انسان تو متاثر ہو جاندے نے، ایدے وال مائل ہو جاندے نے۔ دنیا دے اندر کوئی ایسا شخص نہیں کہ جیدی صورت بھی بے عیب ہوئے تے سیرت بھی بے عیب ہوئے۔ دنیا کائنات دے اندر ایک کوئی شخصیت ایسی ہے کہ جیڑا اپنی صورت دے اندر بھی بے مثال ہے تے اپنی سیرت دے اندر بھی بے مثال ہے۔ نہ دنیا تے او دی صورت دی مثال ملدی ہے، نہ سیرت دی مثال ملدی ہے۔ او کون ہے؟ آمینہ دے لال پیکر حسن و جمال، میرے اور تیرے پیر و مرشد، میرے اور تیرے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات ذی وقار، دنیا کائنات دے اندر جیڑا کسے نو اپنا رہنما رہبر بنائے گا، او دے اندر غلطیاں خطاواں دا چانس ہے وے، لیکن جنہاں نے اپنا پیر، اپنا مرشد، اپنا ہادی، اپنا رہبر، اپنا رہنما آمینہ دے لال نو بنایا، اونا واسطے خوشخبری اے وے، اور اونا دی قسمت کیسی ہے، اونا دا نصیب کیسا ہے کہ جس شخصیت نو اونا نے منیا
ओदी सीरत दे अंदर भी कोई गलती नहीं, कोई खता नहीं, ते सूरत दे अंदर भी कोई गलती नहीं। अल्लाह जुल जलाल वल इकराम ने ऐसा बेमिसाल बनाया आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम नु। आइए हजरात जी वकार, मैं नबी अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत दे चंद वाक़या तुसा अहबाब दे सामने रखा कि किस तरह लोगों ने मेरे नबी दी सीरत वेखी ते मेरे पैगंबर दी सीरत तो मुतासर हो के, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे किरदार तो मुतासर हो के लोग किवें नबी अलैहिस्सलातु वस्सलाम दी तरफ माइल होए ने, और कैसी मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत सिर्फ अपने ही नहीं बेगाने भी मनदे ने कि नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत बेमिसाल है। आइए जरा गौर करते जाना। आमिना दे लाल पैगंबर बेमिसाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जवानी दी दहलीज ते कदम रख चुके ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी उम्र 40 साल दे करीब हो गई है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा बचपन भी मक्के दे अंदर गुजरिया, मेरे नबी दा लड़कपन भी मक्के दे अंदर गुजरिया, मेरे नबी दियां जवानियां भी मक्के दे अंदर गुजरियां ने। और किवें मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी जिंदगी दे अयाम गुजारे ने। ओए नौजवानों, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी जवानी साडे वास्ते नमूना है। मेरे नबी दी जवानी किवें गुजरदी है, और मेरियां तेरियां जवानियां जेड़ियां ने ओ रब दियां नाफरमानियां अंदर गुजर जांदियां ने। साडे दिन भी गुनाहां अंदर गुजरदे ने, साडियां रातां भी गुनाहां दे अंदर गुजरदियां ने। असी अपनी जवानी दी बलबोते ते गरीबां ते जुल्म करने आ, माड़ियां ते सितम करने आ, असी ते लोगां दियां जमीनां ते कब्जे कर लेने आ, लोगां दियां पलाटां ते कब्जे कर लेने आ। अहे जी वेखी जाऊगी जदों उम्र दे आखिरी हिस्से अंदर पहुंचांगे उदों नमाजी बन जावांगे, उदों तौबा करके नेक बन जावांगे। ओ तेनू किन्ने गारंटी दित्ती है कि तू बुढ़ापे अंदर जाना भी है कि नहीं जाना? हजराते ज़ीवकार हजारों मसाला मौजूद ने, तुसी या देखते हो आए रोज वाकयात हो रहे ने। मेरे दोस्तों, मेरे बुजुर्गों, जिंदगी का भरोसा कोई नहीं। ये जिंदगी ते एवें ही है जिवें पानी का एक बुलबुला हुंदा है। मेरे दोस्तों, मेरे बुजुर्गों, बेशुमार वाकयात हो रहे ने, रोड एक्सीडेंट हो रहे ने, जवान ऐसे ऐसे जवान देखे ने मेरे दोस्तों, मेरे बुजुर्गों, जिन्हां वल वेख के बंदे नू रोन आ जाता है कि दुनिया कायनात दे अंदर वो आए ने, जवानी दे अंदर ही दुनिया तो चले गए ने। हजराते ज़ीवकार, जिंदगी का कोई भरोसा नहीं। अज किसी नौजवान नू कहिए यार नमाज पढ़िया कर, नमाजी बन जा, मस्जिद दे अंदर आया कर, वो अगों जवाब देंदा मौलाना साहब बड़ी जिंदगी पई है, वेखांगे जदों बुढ़े होवांगे बुढ़ापे अंदर जाके नमाजी बन जावांगे। लेकिन मेरे दोस्तों, मेरे पाक नबी दी जवानी जरा देख लो कि मेरे नबी दी जवानी किवें गुजरी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने 40 साल दा अरसा मक्के अंदर गुजारे आए, ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन कोहे सफा ते खड़े ने। कोहे सफा दी पहाड़ी ते मेरे आका चढ़े ने, ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने सदा बुलंद कीती है, या सबा या सबा। सारे मक्के वाले जमा हो जाते ने। हजराते ज़ीवकार, अगर कोई आप नहीं आ सकिया तो उन्हें अपना गुलाम भेज देता है। ये सारे मक्के वाले जमा हो जाते ने, ते मेरे नबी ने इन्हां दे कोलों एक सवाल कर दिता है। मेरे आका फरमाते ने, ओ मक्के वाले हो, हल वजदतुमूनी सादिकन औ काज़िबा। ओए मक्के वाले हो, मैं तुहाडे अंदर 40 साल दा अरसा गुजारे आए, मैनू दसो ते सही तुसा मैनू सच्चा पाया कि झूठा पाया है, अमानतदार पाया है कि खयानत वाला पाया है? हालांकि है सारे ही मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे दुश्मन ने, है सारे ही मेरे नबी दे मुखालफ ने, पर ये सारे ही यक लख्त बोल के आंदे ने, अंता
सादिकुन अमीन। ऐ अब्दुल्ला दे नूरे नजर, ऐ आमना दे लखते जिगर, असा जदों भी तेनू पाया है सादक ते अमीन ही पाया है। असा तेनू जदों भी वेख्या है सच्चाई वेख्या है, अमानतदार ही वेख्या है। हजरत ज़ीवकार जवानी दे अंदर भी मेरे पाक नबी ने कदे झूठ नहीं सी बोलिया, कदे मेरे पैगंबर ने अमानत विच खयानत नहीं सी कीती। मेरे पाक पैगंबर इस्लाम दी जवानी कैसी गुजरदी पई है, किवें लोग मेरे नबी तो मुतासर हो रहे ने। मेरे दोस्तों, मेरे पाक पैगंबर इस्लाम दी उम्र 25 साल दे करीब है। आका जवान होए ते मेरे आका दे दिल दे अंदर ये ख्याल पैदा होया, काश मेरे कोल माल हुंदा, पैसा हुंदा ते मैं तजारत करन वास्ते दूसरे मुल्कां दे अंदर जांदा। मेरे नबी नू कारोबार नाल बड़ा प्यार सी, तजारत नाल बड़ा प्यार सी। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया बरकत दे 100 हिस्से ने, लेकिन जेड़े 99 हिस्से ने अल्लाह ने तजारत दे अंदर पा दिते ने। जेड़ा कारोबार करदा है, तजारत करदा है ईमानदारी दे नाल और दयानतदारी दे नाल तजारत करदा है, अल्लाह 99 बरकतां इनू नाज़िल फरमा देंदे ने। मेरे पाक पैगंबर इस्लाम फरमांदे ने मेरा दिल करदा है मेरे कोल पैसा होए ते मैं तजारत करन वास्ते जावां। हजरात, इन्हां ही दिनां दे अंदर मक्के दे अंदर एक औरत है जिदा नाम सैयदा हजरत खदीजा दुल कुबरा, बड़ी मालदार है, बेवा है पर है बड़ी मालदार है ते है भी बहुत बड़ी ताजर है। पूरे अरब दे अंदर इन्हां दी तजारत दा माल जांदा है। बड़ियां बड़ियां ताजरां ते पैसा इन्वेस्ट करदियां ने, बड़ियां बड़ियां ताजरां नू अपना पैसा देंदियां ने तजारत करन वास्ते। बीबी खदीजा नू किसे आके दसिया नी खदीजा, मक्के दे अंदर एक नौजवान है जेड़ा बड़ा ही अमानतदार है, जेड़ा बड़ा ही दयानतदार है, बड़ा ही सादक ते अमीन है, हमेशा सच बोलन वाला, हमेशा गरीबां दी मदद करन वाला, माड़ियां दा सहारा बनन वाला, और बुढ़ियां दा भार अपने सिर ते चुकन वाला। नी खदीजा इंज कर ओनू अपनी तजारत दा माल दे दे। ते बीबी खदीजा ने मक्के दे अंदर कईयां बंदियां दे कोलों मेरे नबी दे मुतल्लक पुछया। सारियां ने मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू दसिया कि वो बड़ा सादक ते बड़ा अमीन है, बड़ा दयानतदार है। सैयदा खदीजा ने मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू अपने कोल बुलाया। वो सारा पैसा जेड़ा अगे मुख्तलिफ ताजरां नू देंदियां सी, वो सारे दा सारा पैसा मेरे मुस्तफा नू दे देता है। जाओ तजारत करन वास्ते मुल्के शाम दी तरफ चले जाओ। जेड़ा मुनाफा मैं अगे ताजरां नू देंदी सा ओदे नालों दुगना मुनाफा मैं तुहानू अता कर दवांगी। ते मेरे आका अलैहिस्सलाम वो पैसा लैके मुल्के शाम दी तरफ तजारत करन वास्ते जांदे ने। ते बीबी खदीजा ने अपना एक बड़ा हुशियार ते सियाना गुलाम जिदा नाम मैसरा है, इनू मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सफर दा साथी बना देता है। ते बीबी खदीजा अपने मैसरा गुलाम नू आंदी है, वे मैसरा एदा तोर वेखी, एदा चाल चलन वेखी, एदा तजारत करना वेखी, ए किवें तजारत करदा है, ए चलदा किवें आ, एदी सीरत कैसी है। ते ए मैसरा गुलाम मेरे मुस्तफा नाल टुर पैंदा है। मेरे आका अलैहिस्सलाम ने मंडी दे अंदर जाके खजूरा खरीदियां ने। इन्हां खजूरां दे अंदर कुछ खजूरां जेड़ियां ने ओ खुश्क ने ते कुछ तर ने। जेड़ियां खुश्क ने उन्हां दा रेट बहुता लगदा है, जेड़ियां गिलियां ने उन्हां दा रेट थोड़ा लगदा है। ते जेड़े आम ताजर ने ओ मिक्स करके इक्को ही रेट ते लोगां नू खजूरा फरोख्त करदे जा रहे ने। लेकिन मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने अमानतदारी तो कम लिया, मेरे नबी ने दयानतदारी तो कम लिया। जेड़ियां सुकियां ने वो लैदा कर दित्तियां, जेड़ियां गिलियां ने वो लैदा कर दित्तियां। सुकियां दा रेट होर, गिलियां दा रेट होर। जदों लोगां ने मेरे नबी दी दयानतदारी वेखी, मेरे पैगंबर दी अमानतदारी वेखी, लोग सारे जेड़े ने वो मेरे मुस्तफा दे कोलों सौदा खरीदे पे ने।
وہ ساریاں کھجوراں بھی وک جاندیاں نے تے میرے پاک پیغمبر اسلام خریداراں دے نال بھی بڑے حسن سلوک نال پیش ہوندے نے، بڑے احترام نال انہاں نال گل بات کردے نے۔ میرے آقا علیہ السلام نے وہ سارا تجارت دا مال فروخت کر دیتا ہے، بہت زیادہ منافع ہوندا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے وہ سارا منافع چکے آئے تے بی بی خدیجہ دی چولی اندر جا کے پا دیتا۔ ڈنڈی نہیں ماری کہ چلو کیڑا پتہ لگنا وچوں تھوڑے جے پیسے غائب کر لینا، کیڑا کوئی پتہ لگنا کسے نے دسنا ہے۔ حضرات ذی وقار میرے پاک پیغمبر اسلام دی سیرت تے ذرا غور کر لو۔ اج ضرورت ہے کہ اسی پیغمبر دی سیرت نو اپنا لئیے۔ ہر کوئی کہندا ہے کہ نبی پاک سونے نے، حضرات ذی وقار جویں میرے پیغمبر شکل دے سونے نے، میرے نبی سیرت دے بھی سونے نے۔ حضرات ذی وقار جویں میرے آقا صورت اندر بے مثال نے، میرے آقا اسی طرح سیرت دے اندر بھی بے مثال ہے۔ اور میں دعوت و پیغام دینا چاہنا، لوگو آؤ اگر کامیابی تے کامرانی چاہندے ہو پیغمبر دی سیرت نو اپنا لو۔ تیرے بچیاں دا بچپن پیغمبر دے بچپن دی طرح گزرنا چاہندا ہے، اور جواناں تیریاں جوانیاں پیغمبر دی جوانی دی طرح گزرنیاں چاہیدیاں نے، اور بزرگاں تیریاں بزرگیاں اور تیرا بڑھاپا پیغمبر دے بڑھاپے دی طرح گزرنا چاہندا ہے، اور تاجراں تیری یہ تجارت پیغمبر دی تجارت دی طرح ہونی چاہیے۔ اور جدو پیغمبر دی تجارت دی طرح تو تجارت کریں گا، کاروبار کریں گا، اللہ برکتاں بھی عطا کر دے گا۔ کل قیامت والے دن پیغمبر دے حوض کوثر تو جام کوثر بھی نصیب فرما دے گا۔ حضرات ذی وقار میرے پاک پیغمبر علیہ السلام نے وہ سارا پیسہ جا کے بی بی خدیجہ نو دے دیتا ہے تے بی بی خدیجہ نے میرے پیغمبر دی سیرت ویکھی ہے، انی متاثر ہوئی ہے۔ پہلے صورت ویکھی ہے لیکن میرے پیغمبر دی سیرت بعد دے اندر ویکھی ہے۔ جدو سیرت ویکھی نا تے سیرت تو بڑیاں متاثر ہوئیاں، انیاں متاثر ہوئیاں کہ بی بی خدیجہ دا دل میرے مصطفیٰ وال مائل ہو جاندا ہے۔ حالانکہ پورے عرب تو بڑیاں بڑیاں تاجراں دے رشتے بی بی خدیجہ دے کول آئے نے، بی بی خدیجہ نے سارے مسترد کر دیتے نے، ساریاں نو انکار کر دیتا ہے۔ اج میرے نبی دی سیرت ویکھی ہے، اج عرب دے گبرو نوجوان دا کردار ویکھیا ہے تے بی بی خدیجہ کولوں رہا نہیں گیا۔ بی بی خدیجہ نے کسے دے ہاتھ نکاح دا پیغام بھیج دیتا ہے، میرے نبی کو نکاح دا پیغام آیا ہے۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے رشتہ داراں دے نال بالخصوص سردار ابو طالب نال مشورہ کیتا ہے تے سردار ابو طالب کہندا ہے سونیا بی بی خدیجہ بڑی امانت دار ہے، او دا کردار بڑا سچا تے بڑا سچا ہے، او دے نال نکاح فرما لو۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا نکاح بی بی خدیجہ دے نال ہو جاندا ہے۔ حالانکہ میرے نبی دی عمر 25 سال ہے تے بی بی خدیجہ دی عمر 40 سال ہے۔ بی بی خدیجہ دا دل میرے مصطفیٰ وال مائل ہویا تے میرے نبی دی سیرت ویکھ کے ہویا ہے۔ اور پھر بی بی خدیجہ نے کیسیاں وفاواں کیتیاں، کیسیاں وفاواں میرے مصطفیٰ نال کیتیاں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام بار لوگاں نو جا کے آندے قولو لا الہ الا اللہ، لوگو لا الہ الا اللہ کہہ دو، اللہ تو علاوہ داتا کوئی نہیں، اللہ تو علاوہ گنج بخشتے غوث اعظم کوئی نہیں، لا الہ الا اللہ کہہ دو، ایک اللہ دے درد سوالی بن جاؤ۔ لوگاں نے میرے نبی نو پتھر مارے نے، میرے نبی دا سارا جسم لہو لہان ہو جاندا ہے۔ میرے آقا لہو لہان ہو کے گھر دے اندر آوندے نے تے بی بی خدیجہ جڑی ہے اپنے سر دا دوپٹہ ساڑ کے او دی سوا بنا کے میرے نبی دے زخماں دے اوتے پاہے رکھ دیے، میرے نبی دیا زخماں دے اوتے پاہے رکھ دیے تے میرے آقا نو تسلیاں تے حوصلے دیندی ہے۔ تے جدوں سیدہ خدیجہ فوت ہو جاندیاں نے گل گل تے میرے نبی نو خدیجہ دیاں وفاواں یاد
بعد آ جاندیاں۔ ایک دن دا موقع ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام زارو کتار روئی جا رہے نے، میرے نبی دیاں اکھاں سون پادوں دی طرح ڈل پیندیاں نے۔ صحابہ کہندے نے سونیا اتنا روندے کیوں جے، کس چیز نے تانوں روا دیتا ہے؟ تے میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے میرے صحابہ جدوں مینوں پتھر مارے جاندے میں لہو لہان جسم لے کے ختیجہ دے کول آوندا تے ختیجہ مینوں نالے حوصلے دیندی نالے میرے زخماں تے پھاہے رکھ دی تے نالے مینوں ختیجہ کیا کر دی سی سونیا جڑے اج پتھر مار دے نے ایک وقت آئے گا اے تیرے در دے دربان بن جان گے، سونیا اے تیرے غلام بن جان گے۔ تے میرے آقا فرماندے نے اے سارے ہی میرے در دے غلام بن گئے نے، اے میرے غلام بن گئے نے، پر جڑی ختیجہ مینوں دسیا کر دی سی اج او ختیجہ ویکھن والی موجود کوئی نہیں۔ حضرات ذی وقار حضرت ختیجہ اتنی وفادار میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے نال کہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام زندگی دے اندر حضرت ختیجہ نو نہیں بھول سکے۔ اور اے ختیجہ میرے مصطفیٰ نو کدوں ملی؟ جدوں میرے مصطفیٰ دی سیرت ویکھی، جدوں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا کردار ویکھیا اور میرے نبی دی سیرت کی ہے، میرے نبی دا کردار کی ہے۔ آپ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی سیرت دے پہلو اپنے دل دیاں بنجر زمیناں تے لکھ کے لے جا کہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی سیرت کی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن مدینےوں باہر نکل دے نے، میرے آقا دیاں نظراں پیاں، صبح دا ٹائم ہے، نماز فجر تو فارغ ہو کے میرے آقا باہر نکل دے نے، نظراں پیاں مدینےوں باہر ایک قافلہ بیٹھا ہے، میرے آقا اس قافلے دے قریب جاندے نے، انہاں قافلے والیاں دے کول ایک بڑا ہی سونا تے بہترین اونٹ ہے۔ میرے آقا فرماندے نے او قافلے والے ہو ایسا اونٹ دا مالک کون ہے؟ ایک بندہ اگے آیا کہن لگا سونیا میں اے دا مالک ہاں۔ میرے آقا فرماندے نے کیا اے اونٹ ویچنا ہی؟ کہن لگا جی میں اے اونٹ ویچنا چاہنا۔ میرے آقا فرماندے نے کنے پیسے لینے ہی؟ کہن لگا میں اینے پیسے لینے نے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے مینوں سودا منظور ہے، اس اونٹ دی نکیل میرے ہاتھ وچ دے دے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے او اونٹ دی نکیل پھڑی ہے تے میرے آقا تر پیندے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام جدوں انہاں تو اوجل تے دور ہو جاندے نے، ایک بندہ اینوں آ کے کہن لگا اوے نوجوانا اونٹ تے ویچ دتا ہی، کیا او دے کولوں پیسے بھی لے کہ نہیں؟ اے کہن لگا او دے چہرے دا جمال اینا سی، او سونا ہی اینا سی، میں او دے چہرے وال ویندا رہ گیا، مینوں تے پیسے منگنے یاد ہی کوئی نہیں رہے۔ اے کوئی ڈریس پوچھیا ہوئے، کوئی عطا پتہ معلوم ہی اے نہ مینوں دے نام دا پتہ، نہ مینوں دے گھر دے ایڈریس دا پتہ ہے، پتہ ہی کوئی نہیں۔ حضرات ذی وقار اسی قافلے دے پردے دے اندر ایک مائی بیٹھی ہے، او اے سارا منظر ویکھن رہی ہے۔ او آندی ہے پترو لڑدے کیوں جے، جھگڑدے کیوں جے؟ اے مائی ایک انجان بندہ ساڈے کولوں اونٹ لے گیا ہے پر پیسے دے کے نہیں گیا۔ اے مائی بول کے آندی ہے او سودا تواڈے نال کرن دیا سی پر او دے چہرے وال میں ویندی پئی سا، مینوں اللہ دی قسم ہے اگر او پیسے نہ دوے پیسے میں ادا کر دواں گی۔ میرے مصطفیٰ علیہ السلام دے ایڈریس دا بھی پتہ نہیں، آپ دا نام ہی نہیں معلوم۔ میرے دوستو میرے بزرگو تھوڑی جی دیر گزر دیئے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں قافلے والیاں واسطے ناشتہ بھی بھیج دیتا ہے تے میرے آقا نے پوری رقم بھی بھیج دیتی۔ اے سیرت اج ساڈا کی حال ہے حضرات ذی وقار؟ اج تے مسلمان جڑے نے انہاں دا اے حال ہے کہ اگر کوئی کسے کولوں ادھار بھی پیسے لے لیندا ہے وہ دین واسطے تیار نہیں ہوندا۔ میرے دوستو بے ایمانی اتنی زیادہ ہو چکی ہے مسلماناں دے اندر، تائیں تے برکتاں اٹھ گئیاں نے، اللہ دیاں رحمتاں اٹھ گئیاں نے۔ حضرات ذی وقار میرے آقا نے ناشتہ بھی بھیجیا تے پوری رقم بھی بھیج دیتی ہے۔ اے اینے متاثر ہوندے نے، آندے نے پہلا بندہ ویکھے آئے کہ جیڑا اپنے آپ ہی پیسے دے گیا
ہے इन्ने मुतासर हुंदे ने। कुछ सालां तो बाद ये अपने कबीले अंदर चले जाते ने। इन्हां दे कन्नां विच आवाज़ पैंदी है कि मक्के दे अंदर एक नौजवान है, उन्हें नबूवत दा ऐलान कीता है, वो एक अल्लाह दी वहदानियत दा ऐलान करदा है। ये जितने काफले वाले सी ना, इन्हां ने सारियां ने पता कीता है वही नौजवान है। इन्हां ने कलमा पढ़िया ते मुसलमान बन गए। लोग आंदे ने पहलों परखना चाहिदा सी, वेखना चाहिदा सी, ओदे नाल गल बात करनी चाहिदी सी, फिर ओदा कलमा पढ़ना चाहिदा सी। ये काफले वाले बोल के आंदे ने जेड़ा रब दी मखलूक नाल धोखा नहीं करदा और रब नाल धोखा किवें कर सकदा है। कलमा पढ़ लिया, मुसलमान बन गए। उन्होंने वेखिया कि है मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत वेखी है, मेरे नबी दा किरदार वेखिया। अजरा गौर करता जाई, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा किरदार वेखिया, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा अल अखलाक वेखिया, ते लोग मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे दीवाने बनते जा रहे ने। अजरा गौर करता जाई, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन मेरे आका एक जनाजा पढ़ा के वापस आ रहे ने। रस्ते दे अंदर एक यहूदी मिल जाता है। वो यहूदी कहन लगा सोनिया मेरे को खजूरा खरीद लो। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मेरे को पैसे कोई नहीं। आपने अपनी जेब वाल हाथ मारिया, आप दी जेब विचों पैसे कोई नहीं मिले। मेरे आका फरमाते ने मेरे को पैसे नहीं। ये कहन लगा जे पैसे नहीं ते मैं उधार ही खजूरा दे देना। मेरे आका अलैहिस्सलाम ने दे कोलों खजूरा खरीद लिया, वक़्त मुतय्यन कर लिया, फलां तारीख ते तेनू पैसे मिल जाएंगे। हजरात मेरे आका खजूरा लैके चले जाते ने। अजे थोड़े ही दिन गुजरे ने, ये आके कहन लगा मैनू मेरे पैसे दे दो। मेरे आका फरमाते ने अजे तेरा वादा नहीं आया। ये कहन लगा मैं वादियां नू नहीं जानदा, इत्थे मेरे हाथ ते मेरे पैसे रख दो। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नो इन्हें बाहों फड़ के बैठा ले आए। कहन लगा जदों तेरे यार पैसे दे के जाणगे ते चला जाई। इन्हें मेरे नबी नू बैठा ले आए। हजरत उमर फारूक दीगर सहाबा नू पता लग गया, आए ने ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आके इस यहूदी नू कहन लगे ओ तेरी जुरत किवें होई, तू नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू अपने कोल बैठा लिया, ओ तेरा वादा नहीं आया ते पैसे क्यों मंगना है। हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु फरमान लगे सोने अगर तुसी इशारा करो हुक्म दो ते इस जालिम ते एदी गर्दन होएगी, तुहाडे पैर होणगे, मैं एदी गर्दन दे तन तो जुदा कर दवांगा। ते मेरे आका फरमांदे ने उमर तेरा ये हक नहीं सी बनदा कि इनू कतल दी धमकी लाउंदा। उमर तेरा ये हक बनदा सी मैनू कहंदा सोनिया इहदे पैसे दे दिओ, इनू समझांदा यार तेरा जे वादा नहीं आया। उमर कतल दी धमकी ला के चंगा नहीं कीता। ते ये कहन लगा उमर जे तेनू इन्ने ही गुस्से आउंदे ने जा तू पैसे लिया के दे दे। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु पैसे लैन वास्ते गए। हजरत उमर नू मेरे आका फरमांदे ने उमर जेड़े दे पैसे देने ने वो भी दे के आई, कुछ ज्यादा भी दे के आई। हजरत उमर आंदे ने सोनिया ये अगे ही बदतमीजियां करदा पिया है, ज्यादा पैसे कादे देने ने। ते मेरे आका फरमांदे ने जेड़ी कतल दी धमकी लाई ओ दे भी पैसे नू दे के आ। जदों हजरत उमर खजूरा या पैसे लैके आए ने ये यहूदी कहन लगा उमर मैं नहीं लेने, ना मैं खजूरा लैनियां ने ना मैं पैसे लेने ने। ते मेरे आका फरमांदे ने ओए नौजवाना ये की माजरा है, पहले ते मेरे नाल बहस ते तकरार करन रहा सी, पैसे मंगदा सी, हुण जदों पैसे आए ने पैसे लैंदा ही नहीं। कहन लगा सोनिया गल पैसियां दी नहीं सी, मैं ते तजर्बा करना चाहना सा। आका फरमांदे ने कादा तजर्बा करना चाहना सा। ये कहन लगा मैं तुरात पढ़ी है, मैं इंजील पढ़ी है, मैं अपनी तुरात अंदर पढ़िया सी जेड़ा आखिरी नबी होएगा ओदा किरदार इन्ना आला होएगा, ओ इन्ना अखलाक दा अच्छा होएगा, किरदार दा इन्ना सुच्चा होएगा, कोई ओनू जो मर्जी कह लवे ओदे मथे वट नहीं पवेगा। सोनिया मैं ते तजर्बा करन वास्ते काम कीता सी।
سونے آئے پیسے بھی تواڈے نے تے اج تو بعد میں بھی تواڈا ہاں۔ کلمہ پڑھیا تے مسلمان بن گیا۔ میرے نبی دے کردار تو متاثر ہو کے اج مسلمانوں سانو اپنا کردار ایسا بنانا چاہیے، ایسا کردار بنانا چاہیے کہ کافر تے مشرک ساڈے کردار تو متاثر ہو کے کلمہ پڑھ کے مسلمان بن جان۔ انہاں کافراں نے اسلام اکھاں نال نہیں ویکھیا، انہاں کافراں تے مشرکاں نے اسلام ساڈے اندر ویکھنا ہے، ساڈی سیرت ویکھن گے، ساڈا کردار ویکھن گے تے او ساڈے تو متاثر ہو کے کلمہ پڑھن گے۔ حضرات ذی وقار جے ساڈا کردار ہی مشکوک ہویا، جے ساڈا اخلاق ہی مشکوک ہویا تے ساڈے تو متاثر بیگانیاں نے تے کی ہونا ہے، ساڈے اپنے ساڈے تو دور چلے جان گے۔ حضرات غور کرتا جائیں میرے پیغمبر دا اخلاق، میرے پیغمبر دا کردار کی ہے۔ امام کائنات سرور کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو ایک نوجوان نے قتل کر دیتا ہے، ایدا نام سمامہ بن اسال یمامہ دا گورنر۔ حضرات ذی وقار میرے پاک پیغمبر علیہ السلام نو پتہ لگ گیا میرے کئی صحابہ نو شہید کرن والا سمامہ بن اسال تے میرے نبی فرماندے نے میرے صحابہ جتھے بھی سمامہ مل جائے انہوں قتل کر دیتا جائے، حتیٰ کہ اگر وہ بیت اللہ دے خلاف نال چمٹیا بھی نظر آئے انہوں معاف نہیں جے کرنا، انہوں قتل کر دینا ہے، کیونکہ وہ میرے صحابہ دا قاتل ہے، وہ میرے جان نثاران دا قاتل ہے۔ حضرات ذی وقار صحابہ دے تو شکلوں واقف نہیں کہ سمامہ بن اسال کون ہے۔ کچھ صحابہ مکے گئے نے تے انہاں نو اے سمامہ بن اسال مل جاندا ہے، صحابہ نو پتہ نہیں کہ اے سمامہ بن اسال ہے۔ انہاں نے سمامہ نو پکڑیا تے مدینے لے اوندے نے۔ حضرات ذی وقار میرے آقا نو دسیا سونیا ایک دشمن قابو آ گیا ہے، ایک چودھری قابو آ گیا ہے تے میرے آقا علیہ السلام نے آ کے جدوں سمامہ وال ویکھیا تے میرے آقا فرماندے نے میرے صحابہ اے تے اوہی سمامہ ہے جدے قتل دے نوٹیفیکیشن میں جاری کیتے سی۔ صحابہ کہندے نے سونیا ہن قتل کر دینے آ۔ میرے آقا فرماندے نے میرے صحابہ ہن اے ساڈا مہمان بن کے آیا ہے، ہن اے دے تے ہاتھ نہیں اٹھانا۔ تے میرے آقا فرماندے نے میرے صحابہ انہوں مسجد نبوی دے تھم نال جا کے بن دیتا جائے۔ حضرات ذی وقار مسجد دے اندر بنن دا سبب کی ہے، یہ دی وجہ کی ہے، میرے آقا دے ذہن اندر ایک گل سی اے میرے صحابہ نو ویکھے گا، انہاں دا آپس وچ پیار ویکھے گا، آپس وچ محبت ویکھے گا، مسجد دے اندر صفاں بنیاں ہون گیاں، میرے صحابہ صفاں دے اندر کھڑے ہون گے، پاؤں نال پاؤں ملیا ہوئے گا، کندھے نال کندھا ملیا ہوئے گا، اے میرے صحابہ دا پیار ویکھے گا تے اے دا دل نرم ہو جائے گا۔ مسجد نبوی دے تھم نہ لیا کے بن دیتا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ اے دا کھانا ہور کسے دے گھروں نہیں آونا، اے دا کھانا آئے گا تے میں محمد دے گھروں آئے گا۔ ایک کافر مشرک ہے، آج ساڈے گھر دے اندر کوئی مہمان آ جائے تے ساڈے متھے تے وٹ پہ جاندے نے۔ میرے دوستو میرے بزرگوں اے مہمان تے رب دی رحمت ہویا کردے نے۔ میرے آقا فرماندے نے جدو اللہ بندے تو خوش ہوندا ہے اللہ او دے گھر مہمان بھیج دیندے نے۔ حضرات ذی وقار میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بھکھیاں نو کھانا کھلائے، قیدیاں نو کھانا کھلائے، مسکیناں نو کھانا کھلائے، میرے آقا علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال والاکرام اس بندے نو اپنے عرش دا سایہ بھی عطا فرمائے گا تے میرے ہاتھوں انہوں جامع کوثر بھی عطا کر دیتا جائے گا۔ بھکھیاں نو کھانا کھلان والے یہ بھی نبی پاک دی سیرت ہے۔ سانو نہیں چاہیے کوئی مسلمان بھکھا ہوئے مجبور ہوئے انہوں راشن دے دئیے، کھانا کھلا دئیے، کوئی یتیم کوئی مسکین نظر آئے تے انہوں کھانا کھلایا کر، انہوں کول بٹھایا کر، پیار کریا کر۔
کیونکہ تیرے مصطفیٰ دا طریقہ ہے، تیرے نبی دی سیرت ہے، تیرے نبی دی سنت ہے۔ میرے دوستو اسی زبانی کلامی دعوے بڑے کرنے ہاں، عشق و محبت دیاں داستانہ بڑیاں رقم کرنے ہاں، لیکن ضرورت اس بات دی ہے جس پیغمبر نال محبت دا دعویٰ کرنے ہاں اس پیغمبر دی سیرت نو بھی اپنائیے، کیونکہ میرے پیغمبر دی ذات بھی بے عیب ہے، میرے پیغمبر دی ہر بات بھی بے عیب ہے۔ آؤ ضرورت اس امر دی ہے کہ پیغمبر دی سیرت نو اپنایا جائے، پیغمبر دے کردار نو اپنایا جائے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سیدہ حضرت عائشہ صدیقہ دے ہتھاں دیاں پکیاں روٹیاں لے کے آوندے نے، خود میرے آقا ڈاچی دا دودھ چوندے نے تے اس مشرک واسطے لے کے آوندے نے، ہے مشرک تے ہے بھی میرے پیغمبر دے صحابہ دا قاتل ہے بھی میرے پیغمبر دے صحابہ دے خون دا پیاسا ہے، میرے نبی دے واسطے کھانا لے کے آوندے نے، 3 دن گزر جاندے نے تے ایک دن میرے پاک پیغمبر اسلام دے کول بہ جاندے نے تے بڑی محبت نال بڑی نرمی نال میرے آقا کہندے نے کیفا حالو کا یا سماما، اوے سماما تیرا کی حال ہے؟ تے سماما نے جڑا جواب دیتا ہے او تن بدن دے اندر اگ لان واسطے کافی ہے، لیکن میرے پیغمبر دا کردار تے میرے نبی دی سیرت تے ذرا غور کر دے جانا۔ سماما کہندا ہے میں تیرے چہرے کی ویکھاں، کائنات دے اندر مینوں تیرے چہرے نالوں برا چہرہ ہی کسے دا نظر نہیں آوندا، نعوذ باللہ استغفر اللہ، پر میرے نبی نے متھے وٹ نہیں پائے، میرے آقا مسکراندے نے تے آقا فرماندے نے سماما جے میرے چہرے وال نہیں ویکھنا تے اے میری بستی مدینے والی ویکھ لے، اے میری مسجد والی ویکھ لے۔ کہندا ہے کائنات وچ بڑیاں بڑیاں بستیاں نے پر تیری بستی سب تو بدترین بستی ہے، سب تو بری بستی ہے، نعوذ باللہ استغفر اللہ علیہ باللہ، انج دے کڑوے الفاظ بولے نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اٹھ پیندے نے تے مولانا گل بڑی پیاری کردے نے، تیسرے دن حضرت بیندے آ کول نے کیویں او سماما تیرے کوڑے جے بولنے، اتاں تے ویکھ کیتی اکھی انپول نے، اے شہر مدینہ جتے رحمت غفار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی۔ حضرات ذی وقار کہندا سماما جیڑا شہر مدینہ ہے سنا جا نام میرا سڑ جاندا سینہ ہے تے تیرے نام تھی مینو ڈاڈائی کینا ہے، شکل نہ باوے تیری کال جا ساڑ دی جوک حبیب والی سینے نو ٹھار دی۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ نو کہندے نے اے میرے صحابہ اے دیاں رسیاں کھول دیو، اینو آزاد کر دو۔ تے اے جان لگا پتہ کی آندا آندا اے محمد صلی اللہ علیہ وسلم اگر میں نو آزاد کر دیں گا میں تیرے احسان دا بدلہ ہی نہیں چکا سکاں گا، تے پر جے تو میں نو قتل کر دیں گا تے میرے بدلہ لین والے بڑے موجود نے، آپ ہی تیرے کولوں آ کے بدلہ لے لین گے۔ میرے آقا تھوڑا جہا مسکرائے تے زید او دی تے ترس آیا سرکاراں نو، چھڈ دیو اینو حکم دے دتا یاراں نو، اے جا کے تے ملے اپنے دوستاں یاراں نو، مارن سرداراں نہیں عادت ابرار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی۔ سماما بن اسال مسجد نبوی چو باہر نکلیا، انج بقی دا قبرستان پار کیتا ہے تے بقی دے قبرستان چو پار ہو کے ایک گھنا درخت دے دے تھلے بہ جاندا ہے، پانی دا چشمہ چلدا ہے، پانی دے چشمے تے بہ جاندا ہے، انج پانی نال منہ دھوندا ہے تے سماما نو ہوش آ جاندا ہے۔ سماما اوتھے سوچی پہ جاندا ہے تے سوچدا کی ہے، اوتھے کھلو کے دل وچ سوچاں دڑام دا دشمن تے انج کوئی نہیں، رحم کمام دا میں کردا رہیا سختی پر او نرمی وخام دا، اے خلق گواہی دیندا احمد سچیار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی۔
سماما بن اسال سوچی پہ جاندا ہے تے اپنے آپ نو مخاطب کر کے آندا اوے سماما اوتھے اودی قید وچ بیٹھ کے اونوں تڑیاں لانڈیاں سی جے او تینوں قتل کر دیندا تیرے پچھلے بدلا لیندے تے بھاویں مڈو نہ لیندے تو تے اپنی جان تو ہاتھ تو بینا سی تیری جان تے چلی جانی سی اوے سماما اودی نرمی دس دیے اودیاں ہونٹاں دے اوتے آئی مسکراہٹ دس دیے اودی سیرت تے اودا کردار دسدا اے او رب دا واقعی سچا نبی بن کے آیا ہے تے سماما بن اسال جنی تیزی نال گیا سی او دے نالوں دگنی تیزی نال واپس آیا حضرات میں دسنا چاہنا میرے نبی دی شخصیت متاثر کون نے انہاں دے دل مائل ہوئے نے میرے پیغمبر دی سیرت ویکھ کے ہوئے نے آپ دا کردار ویکھ کے ہوئے نے میرے نبی دا اخلاق ویکھ کے ہوئے نے اے سماما بن اسال دا دل میرے مصطفیٰ وال مائل ہو گیا اے دوڑدا ہویا آیا مسجد نبی دے مین گیٹ تے کھڑا ہو جاندا ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دے ول ویکھیا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سماما ول ویکھیا تے میرے آقا فرماندے نے سماما ہن کی لین آیا ہے میں تے تینوں چھڑ دتا سی ہن میرے کولوں کی لین آیا ہے تے سماما بن اسال بول کے آندا ہے سونیا میرے ہتھاں دیاں ہتھ کڑیاں کھولیاں جے میرے پیراں دیاں بیڑیاں کھولیاں جے پر میرے دل نو اپنی محبت دے جندرے لا دیتے نے سونیا محبوبہ میں کوشش تے کردا سا اگے نو جاواں پر سونیا میرے پیر پیچھے نو آ رہے سی تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آندے نے ہن کی چاہنا ہے آندا کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے دی منا میں سچے توحید جی قسم خدا دی دلوں ہو گئے تائید جی قسم خدا دی دلوں ہو گئے تائید جی تسی ہو سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی ہن نہیں گنجائش انکار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا تے مسلمان بن جاندا ہے او سماما بن اسال جڑا میرے پیغمبر دے خون دا پیاسا صحابہ دے خون دا پیاسا اج میرے نبی دا کردار ویکھیا میرے نبی دی سیرت ویکھیے تے کلمہ پڑھ کے مسلمان بن جاندا ہے حضرات ذی وقار اج ساڈا مسلماناں دا کردار کیسا ہے او ساڈی زبان تو نہ باپ محفوظ نے ساڈی زبان تو نہ مسجد دا امام محفوظ ہے نہ مسجد دا خطیب محفوظ ہے ساڈی زبان چو ساڈا گوانڈی محفوظ نہیں ساڈے بہناں تے بھائی محفوظ نہیں اور ساڈا کردار اس قدر گھٹیا ہو چکا ہے کہ ساڈی زبان چو نہ اذان محفوظ ہے نہ نماز محفوظ ہے نہ اللہ دا گھر مسجد محفوظ ہے میرے دوستو میرے بزرگوں غیراں نے کلمہ پڑھ کے مسلمان کی ہونا اج ساڈے اپنے ساڈے تو دور ہوندے چلے جا رہے ہیں او دی وجہ کی ہے کہ ساڈا کردار اچھا نہیں ساڈا اخلاق اچھا نہیں اس واسطے میرے دوستو میرے بزرگوں اج دا پیغام حق اے وے اور میرا اعلان اے وے کہ آؤ اگر پیغمبر دا ساتھ چاہندے ہو نبی نال محبت کرنا چاہندے ہو تے او دا ایک کوئی طریقہ ہے کہ پیغمبر دی سیرت نو اپنا لو پیغمبر دا کردار اپنا لو پیغمبر دا اخلاق اپنا لو انشاءاللہ اللہ دنیا بھی بہتر فرما دے گا اللہ آخرت بھی بہتر فرما دے گا اللہ کو دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے اللہ تعالی سانو ایک دوسرے دا خیال کرن دی اور ایک دوسرے دے حق دا خیال کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب